السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى محمد صلی اللہ علیہ وسلم وبارك وسلم عليه. رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن
آتینا لقمان الحکمہ ان اشکر للہ ومن یشکر فإنما یشکر لنفسه ومن کفر فإن اللہ غنی حمید وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عامين ان اشکر لی ولوالدیک الی المصیر۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جن آیات مقدسہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس ترین کتاب دا 21واں پارہ، پارے دا رکوع 11واں، سورت دا نام سورہ لقمان، سورت دا رکوع 2۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے، اس داتا اور رازق نے، اس حاجت روا اور مشکل کشا نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر الاولا منبع رشد و ہدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا۔ صاحبو، بزرگو، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں،
میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، جس طرح کے پیوستہ تو پیوستہ خطبات جمعہ دے اندر میں تواڈے سامنے اولاد دے حق کی نے بڑے اختصار نال میں تواڈے گوش گزار کر چکے ہاں۔ حقوق کی فہرست بڑی طویل و عریض ہے، ایک حق نے عرش والے رب دے جنہاں نو حقوق اللہ کہا جاندا ہے، اور دوسرے حقوق نے انسانیت دے۔ حقوق انسانیت دے اندر حقوق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھی نے، اونا دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ناموس دا تحفظ کیتا جائے، اور حقوق مصطفیٰ دے اندر آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دا ادب کیتا جائے، اونا حقوق دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اتباع اور پیروی کیتی جائے، اور پھر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اور اتباع سنت دے حقوق نے، اور حقوق مصطفیٰ دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نو منصف تسلیم کیتا جائے، یہ میرے مصطفیٰ دے حقوق نے صلی اللہ علیہ وسلم، اور اس دے بعد حقوق صحابہ رضوان اللہ علیہ مجمعین نے صحابہ دے حق دے بعد مسلمان تے کی حق نے، اور اینا دے بعد ماں باپ دے حق کی نے۔ شریعت اسلامیہ دے اندر اور لوگوں اس دنیا دے اندر اسلام ایک واحد مذہب ہے کہ جیڑا مذہب جیڑی شریعت ہر ایک دے حق وکھرے وکھرے دیندی ہے، یہ مذہب ایسا ہے کہ سب دے حق الگ الگ کر کے دیندا ہے، اور کتے ماں باپ دے حق نے اسلام اندر، کتے اولاد دے حق نے اسلام اندر، کتے بیٹیاں دے حق نے اسلام اندر، کتے بیٹیاں دے حق نے اسلام اندر، کتے یتیماں دے حق نے اسلام اندر، کتے یتیم دی پرورش کرن دا حق ہے اسلام اندر، کتے رشتے داراں دے حق نظر آندے نے اسلام اندر، کتے گوانڈیاں دے حق نظر آندے نے اس اسلام اندر،
کتے عورت دے خامد دے حق کی نے او نظر آندے نے، اس اسلام اندر کتے خامد دے حق بیوی دے کی نے او نظر آندے نے، اسلام اندر بیوی دے حقوق نظر آندے نے، اسلام اندر مساکین اور فقراء دے حق نظر آندے نے، اسلام اندر مہمان دے حق نظر آندے نے، اسلام اندر اجتماعی طور تے حق نظر آندے نے۔ اور لوگو اس اسلام دے اندر کتے علماء دے حق نظر آندے نے، اس اسلام دے اندر کتے قیدیاں دے حق نظر آندے نے، اس اسلام دے اندر کتے قرض داراں دے حق نظر آندے نے، اس اسلام دے اندر کتے غلام اور مزدور دے حق نظر آندے نے، اور اس اسلام اندر کتے حکمران اور رعایا دے حق نظر آندے نے، اور اس اسلام دے اندر کتے غیر مسلم دے حق نظر آندے نے۔ اللہ اللہ میرے بھائیو، میرے برادر، اسلام ایک ایسا مذہب ہے ہر ایک دے حق دیندا ہے، اور میں انشاءاللہ الرحمن اگر زندگی نے وفا کی تھی، میں حقوق دی سیریز جیڑی ہے، حقوق دی فہرست جیڑی ہے، میں انشاءاللہ کوشش کراں گا کہ انہاں دے ایک ایک حق نو میں تواڈے سامنے بیان کر سکا۔ او دی وجہ اے کہ حقوق اللہ جڑے نے اے تے میرے آقا جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ذوالجلال اگر چاند اپنے حق معاف کر دین، اگر چاند تے نہ معاف کرن، لیکن حقوق العباد جڑے نے اے اللہ دی ذات نے بھی معاف کرنے۔ اللہ فرمان گے اور میرے بندے اے بندیاں دے حق نے، اے انہاں کو ہی معاف کروا لے۔ اب معاف بندہ ادو کروائے گا جدو انہاں دے حق دا پتہ ہوئے گا، تے جے بندے نو پتہ ہی نہیں حق کی میں ادا کیویں کرنا ہے، اگر کمی کوتاہی ہو گئی ہے میں معافی کیویں منگنی ہے، تے پھر وہ معافی نہیں منگ سکدا۔ اس واسطے آؤ اولاد دے حق جیڑے نے او میں بڑے اختصار دے نال پیوستہ تو پیوستہ خطبات جمعہ دے اندر میں تواڈے گوش گزار کر چکے ہاں، اور اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے ماں باپ دے حق کی نے، اے ماں باپ دے حقوق کی نے، ماں باپ دے فرائض کی نے، ماں باپ دا ادب احترام کی ہے، اے دے بارے گزارشات کرنا چاہنا۔ آؤ ذرا قرآن دے الفاظ تے غور کر لیا جے۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر ماں باپ دے بارے کی اعلان فرمایا ہے۔ یہ سپارہ 21 سورت دا نام ہے سورہ لقمان، اور سورت دا رکوع دوسرا ہے، سپارے دا رکوع 11۔ ترجمے والا قرآن کھول کے یہ ترجمہ پڑھ کے دیکھ لیں، کسے نتیجے تے پہنچ کے چلا جائیں۔ رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں، آواز ہوندی ہے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَىٰ وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔
ترجمہ کی ہے، ترجمہ نوٹ کر لو۔ اللہ ذوالجلال فرماندے نے اور دنیا جہان دے پاسیو، اس دنیا دے اندر اپنی زندگی بسر کرن والے ہو، میں رب دا پیغام کیے، عرش والے رب دا اعلان کیے، عرش والے نے تانوں کی پیغام دے دیتا ہے، عرش والے نے تانوں وصیتاں کی کر دتیاں نے۔ ماں باپ وصیت کردے نے اے میری او دولت میرے ایس بیٹے نو دے دیا جے، کوئی وصیت کردے اے میرا کم جڑا ہے اے فلاں دے سپرد کر دیا جے، اے میری دکان فلاں دے سپرد کر دیا جے، اے میری فیکٹری تے کارخانہ ایدے سپرد کر دیا جے۔ اے تے انسان وصیت کر رہے ہیں، پر اللہ ذوالجلال نے اعلان فرمایا ہے، اللہ فرماتے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ، اللہ ذوالجلال فرماندے نے اس مقام تے اللہ نے مسلماناں دا تذکرہ نہیں فرمایا، اللہ ذوالجلال نے مومناں دا تذکرہ نہیں کیتا۔ اور جیڑا بھی انسان ہے نا، جیڑا بھی اپنے آپ نو انسان سمجھدا ہے، اللہ نے انہاں سارے نو وصیت فرما دیتی ہے۔ اے وصیت عرش والے دیے انسان واسطے، جیڑا انسان ہے او دے واسطے دے تے عمل کرنا ضروری ہے، اور جیڑا انسان نہیں جانور تے ڈنگر ہے او دے واسطے کوئی ضروری نہیں، انسان واسطے کی ہے۔ اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، اللہ ذوالجلال اعلان فرما رہے نے او انسان تینوں مینوں وصیت کیتی جا رہی ہے۔ اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، انسان نو اللہ وصیت کر رہے نے، انسان نو اللہ ذوالجلال اے وصیت کر رہے نے ماں باپ دے واسطے۔ ماں باپ ایسی ہستی ہے، ماں باپ ایسی شخصیت ہے، ماں باپ ایسی نعمت ہے، ماں باپ ایسیاں عظیم نعمتاں نے اللہ ذوالجلال آپ ہی اعلان کر رہے نے۔ اور قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال نے اعلان فرما دیتا ہے، اللہ فرمان اے سپارہ 15 سورت دا نام ہی سورہ بنی اسرائیل، سورت دا اور سپارے دا رکوع تیسرا ہی اللہ ذوالجلال اعلان فرما رہے نے۔ اور پروانے قرآن دے قرآن دے الفاظ نو درد دل نہ سماعت کرنا، اور اے دے ترجمے نو اپنے دل و دماغ دیاں تختیاں پہ نوٹ کر کے چلے جانا، اور کسے نتیجے تے پہنچ کے جایا جے۔ اللہ ذوالجلال اعلان فرما رہے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ ترجمہ کی ہے، ترجمہ نوٹ کر لو، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ
سادو کی والے ہو اردا گرد تو آن والے ہو قرآن دے ہو پروانے ہو ایک فیصلہ ہوئے جڑا تواڈی میری عام عدالت دا فیصلہ ہے ایک عدالت جیڑی ہے لیبر کوڈ دی فیصلہ کر دیندی ہے ایک فیصلہ سیشن جج دی عدالت کر دیندی ہے ایک فیصلہ سیول جج دی عدالت دے وچوں آ جاندا ہے ایک فیصلہ جڑا ہے او ہائی کورٹ دے وچوں آ جاندا ہے اے جڑے فیصلے نے انہاں فیصلیاں نو چیلنج کر دتا جاندا ہے او بندہ چلدا اگر ہائی کورٹ دی عدالت فیصلہ کر دے وے تے بندہ اس فیصلے نو جناب سپریم کورٹ دے اندر چیلنج کر دیندا ہے سپریم کورٹ جڑا فیصلہ کر دیندی ہے اس فیصلے نو پھر کسی عدالت دے اندر چیلنج نہیں کیتا جاندا پر آن گل سن لے اے جڑا فیصلہ جڑا فیصلے دا اعلان میں تانوں سنان لگا اس فیصلے نو کوئی دنیا دی طاقت چیلنج نہیں جے کر سکدی عدالت کیڑی ہے تیری میری عدالت نہیں جیڑی عدالت دے اندر رشوت چل جاندی ہے جیڑی عدالت دے اندر روپیہ پیسہ چلدا ہے جیڑی عدالت دے اندر تعلق چلدا ہے جیڑی عدالت دے اندر کدی چیئرمین سفارش کر دیندا ہے اور جیڑی عدالت دے اندر کدی ایم پی اے ایم این اے دی سفارش چل جاندی ہے اور جیڑی عدالت دے اندر کسے مشیر دی سفارش چل دی ہے اور جیڑی عدالت دے اندر کسے وزیر دی سفارش چل دی ہے کسے بادشاہ دی سفارش چل دی ہے کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا جیڑی عدالت دا فیصلہ میں سنان لگا اس عدالت دے فیصلے دے اندر کائنات دی کوئی ہستی سفارش نہیں کر سکے گی فیصلہ کیڑی عدالت دے وچوں آیا ہے اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ لوگو اے فیصلہ تواڈے رب دی عدالت نے کر دیتا ہے اللہ ذوالجلال دی عدالت دے وچوں اے فیصلہ ہو چکے آئے فیصلہ کی ہے اللہ تعبدوا الا لوگو اے رب دی عدالت دا فیصلہ ہے کہ تسی عبادت کرنی ہے تے کلے عرش والے دی کرنی ہے اے فیصلہ عرش والے دا تے جیڑا اس فیصلے نو نہ منے او بندہ کدی جنت دے وچ نہیں جا سکے گا جیڑا رب دے علاوہ کسے دوسرے دی عبادت کردا ہے رب دے علاوہ کسے دوسرے دے سامنے اپنی جبین نیاز نو چکا دیندا ہے اور جیڑا رب دے علاوہ کسے دوسرے دے سامنے رکوع کردا ہے جیڑا رب دے علاوہ کسے دوسرے دے سامنے سجدہ کر دیندا ہے کعبہ دے رب دی قسم دے اے فیصلہ میرے تے تواڈے خالق نے کر دیتا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ عبادت کرنی ہے تے کلے عرش والے رب دی کرنی ہے رب دے علاوہ کسے دی عبادت کرنی اب بولو رب دے علاوہ کسے دوسرے دی عبادت کیتی جا سکتی تے جیڑا رب دے علاوہ کسے دوسرے دے سامنے اپنی جبین نیاز نو چکا دیندا ہے او دے سامنے رکوع کردا ہے اللہ ذوالجلال دی قسم دے او بندہ رب نال شرک کردا ہے تے جیڑا مشرک ہے اللہ نے مشرک دے اتے جنت نو حرام کر دیتا ہے ایک فیصلہ رب العالمین دا
تے دوسرا فیصلہ بھی اللہ ذل جلال نے اپنی عدالت دے وچ جاری کر دیتا ہے. پہلا فیصلہ کی ہے کہ رب دے علاوہ کسی دی عبادت کرنی نہیں، اور دوسرا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور لوگوں اپنے ماں باپ دے نال احسان کرنا ہے. احسان کنوں آکھیا جاندا ہے؟ احسان دا مطلب ہے نیکی. اپنے ماں باپ دے نال نیکی کرنی ہے، ماں باپ دے نال احسان کرنا ہے. ماں باپ دے سامنے اپنے آپ نو کمزور سمجھنا ہے، ماں باپ دے سامنے اپنے آپ نو اپنے بازواں نو چکا کے رکھنا ہے. اللہ ذل جلال فرماندے نے او بندیا اے فیصلہ میں رب نے کر دیتا ہے. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں باپ دے نال نیکی کرنی ہے، اپنے ماں باپ دے نال حسن سلوک نال پیش آنا ہے. تے کیویں آنا ہے؟ انہاں ماپیاں دے سامنے کیویں زندگی نو بسر کرنا ہے. انہاں ماپیاں دے سامنے نوجوانوں اپنی زندگی نو کیویں گزارنا ہے. آؤ نا قرآن دا اعلان سن لو. اللہ ذل جلال فرماندے نے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما. اللہ ذل جلال نے اعلان فرمایا ہے. اور نوجوانوں تسی ذرا خیال کر لیا جے. اللہ فرماندے نے اما یبلغن عندک الکبر، اور نوجوانوں تہاڈی جوانی دے اندر اگر تواڈے ماں باپ بڑھاپے دے اندر چلے جان، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، اگر تواڈی زندگی دے اندر تواڈے ماں باپ بڑھاپے اندر چلے جان، احدہما ماں ہوئے یا باپ ہوئے، او کلاہما انہاں دوواں دے وچوں ایک ہوئے یا دوویں موجود ہون، بڑھاپے دی زندگی دے اندر پہنچ جا. تے نوجوانوں تسی کی کرنا ہے؟ اللہ ذل جلال فرماندے نے فلا تقل لہما اف، اور نوجوانوں تسی اپنی جوانی دے اندر مست ہو کے اپنی جوانی تے فخر کر کے اپنی جوانی تے مان کر کے ایک کتے ماپیاں نو نہ جھڑکے آجے. فلا تقل لہما اف، اے دوویں ہی تانوں نعمتاں مل جان تے انہاں دوواں نعمتاں نو اف تک وی نہیں آکھنا. حالانکہ نا اے جڑا اف والا کلمہ ہے میرے وال توجہ کرے آجے، اف ایسی کوئی گالی بھی نہیں، کوئی گستاخی بھی نہیں، اف دے اندر کوئی توہین بھی نہیں. اف ایک افسوس دا کلمہ ہے. کنا کو افسوس دا کلمہ ہے. کوئی بندہ کسے نو کہندا ہے، ایتھوں کوئی بندہ گجراں والا چلا جاندا ہے، لاہور جا رہا ہے، او دا ہمسایا آندا ہے میرے بھائی تو لاہور چلے ہیں، گجراں والا چلے ہیں، آ پیسے لے لے، میرے واسطے فلاں چیز اتھوں لے کے آئی. پیسے لے کے جیب وچ پا لے، چلا گیا، اپنی خرید و فروخت کر کے واپس آ گیا. وہ متعلقہ بندہ آیا آندا میرے بھائی میرا سامان لے آندا. بندہ کہندا افسوس مینوں یاد رہا
کیوں جی کسے نو گالی دیتی ہے؟ اب بولو، کسے نو مندا بولیا؟ کسے دی توہین کی تھی؟ ایک افسوس دا کلمہ ہے، بندہ او دا اظہار کردا ہے، افسوس مینوں یاد بھول گیا۔ اور نوجوانوں، تانوں تے عرش والے نے اعلان کیتا ہے، تسی اپنے ماں باپ نو اف بھی نہیں کہہ سکتے۔ باقی معاملات تے بڑی دور دی بات ہے، انہاں نو مندا بولنا، گالیاں دینا، دھکے دینا، انہاں نو تھپڑ مارنے، یہ بڑی دور دی بات ہے۔ پر عرش والے نے مینوں تانوں اوف کہن تو بھی روک دیتا ہے۔ ایک ہوندا ہے اجازت دینا، دل کرے تے اوف کہہ لئی، دل کرے تے نہ گئی۔ نہیں، اللہ ذل جلال نے سختی نال حکم دے دیتا ہے، انہاں بڈھے ماپیاں نو اوف بھی آکھنا آکھو گے اج دے بعد؟ بولو، اور جنہاں دے ماپے زندہ نے آکھو گے؟ اگر آکھو گے تے اپنے رب دی نافرمانی کرو گے، تے جڑا رب نال متھا لا لے پھر جنت وچ جا سکدا ہے؟ ایک قرآن دا اعلان ہے، آواز آندی ہے فلا تقل لہما اف، انہاں دوواں نو اف تک وی آکھنا، بولو اف آکھنا پہلی بات۔ تے دوسری، اللہ ذل جلال فرماندے نے فلا تقل لہما اف ولا تنہرہما، انہاں دوواں نو جھڑکنا بھی نہیں، انہاں نو مندا نہیں بولنا۔ تے انہاں نال جدوں گل کرنی ہے نا، تے گل کیویں کرنی ہے؟ وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں ماپیاں دے نال جدوں گل کرنی ہے تے بڑی نرمی دے نال کرنی ہے، اینی نرمی دے نال کرنی ہے، انہاں ماپیاں دے نال بڑے نرم لہجے دے نال گفتگو کرنی ہے۔ اور گفتگو کرنی کیویں؟ آ تینوں اللہ ذل جلال دا قرآن دسدا ہے۔ اور نوجوانوں، انہاں ماپیاں دے نال گل کیویں کرنی ہے؟ اللہ ذل جلال دے ایک نبی نے، انہاں دا نام حضرت ابراہیم علیہ السلام نے۔ اور نوجوانوں کنے خوش نصیب ہو، تسی مسلمان ہو، مسلماناں دے گھر دے اندر پیدا ہوئے ہو، تسی آپ بھی مسلمان ہو، ماں بھی مسلمان ہے، باپ بھی مسلمان ہے۔ تے ادھر ویکھ لے، اور تو تے اپنے مسلمان ماں باپ نو دھکے دینا ہے، مسلمان ماں باپ نو جھڑکا مارنا ہے، مسلمان ماں باپ دے آنکھیں نہیں لگدا، اور ماں تینوں 10 واری آواز مارے ایک واری نہیں سندا، باپ 10 واری بلائے ایک واری آواز تے لبیک نہیں آندا۔ تے ادھر ویکھ لے، نبی اللہ دے ابراہیم علیہ السلام نے ماں بھی جیڑی ہے غیر مسلم ہے، باپ بھی غیر مسلم ہے، تے اے باپ دے سامنے گفتگو کیویں کردے نے؟ اللہ ذل جلال فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا يَا أَبَتِ قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعني
فاتبعنی اہدک صراطا سویا یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا قال سلام علیک سأستغفر لك ربی انہ کان بی حفیظا وَأَعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَأَدْعُو رَبِّي عَسَىٰ أَلَّا أَكُونَ بِدُعَائِكَ رَبِّي شَقِيًّا۔ نوجوانہ ویکھ لے، باپ غیر مسلم ہے، ماں غیر مسلم ہے، باپ بھی مسلمان نہیں تے ماں بھی مسلمان نہیں، لیکن رب دے نبی نے اس غیر مسلم باپ دے نال گل کیویں کردے نے؟ فرماندے نے اذ قال لابی یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ فرماندے نے یا اباتی، اے میرے ابا جی، یا اباتی، ابو جی میری گل تے سن لو، اے میرے ابو جی گل تے میری سن لو۔ اور نوجوانا کدی اینے پیار نال اپنے مسلمان باپ نو بلایا ہی، اینے پیار نال کدی اپنی مسلمان ماں نو بلا کے دیکھتے صحیح۔ اے تے رب دے خلیل نے غیر مسلم باپ نو بلا رہے نے، اور بلان دا مینوں تینوں ول دس دیتا ہے۔ اب ماپیاں نال بولنا ہے، کیویں بولنا ہے؟ ماں باپ نو بلانا ہے تے کیویں بلانا ہے؟ یا اباتی لم تعبد، اے میرے ابا جی تسی انہاں دی کیوں عبادت کردے ہو؟ لم تعبد ما لا يسمع ولا يبصر، اے میرے ابا جی اے جڑے بت نے اے ویندے بھی نہیں تے سندے بھی نہیں، ابا جی تسی انہاں دی کیوں پوجا کردے ہو؟ ولا یغنی عنک شیئا، ابو جی اے جڑے بت نے اللہ دے ہاں اے تانوں نہ تے فائدہ دے سکدے نے نہ ہی تانوں نقصان دے سکدے نے۔ تے فرماندے کی نے یا اباتی انی قد جاءنی من العلم، ابو جی میری گل سن لو، اے دے وچ کی شک ہے کہ تسی میرے باپ ہو، میں تہاڈا بیٹا ہاں۔ ابو جی تسی بڑے ہو، میں چھوٹا ہاں۔ ابو جی میری گل سن لو، پر ایک فرق تے ہے ہی ہے۔ یا اباتی اے نہیں آکھیا اب جویں تیرے میرے معاشرے دے اندر ماں باپ نال سلوک کیتا جاندا ہے، باپ بیٹے نو ملن جاندا ہے تے جُتی ٹوٹی باپ دی، کپڑے پاٹے تے پتر جیڑا ہے افسر لگا ہے، باپ اپنے بیٹے نو ملن واسطے جاندا ہے، چوکیدار بیٹھا ہے بوئے اگے
تے باپ بیچارا لک کبا ہو گیا ہے، چلیا نہیں جاندا، تے باپ لاٹھی ٹیکدا اپنے بیٹے نو ملن چلا جاندا ہے۔ تے اج کل آفس دا حال کی ہے، دیواراں گھٹ نے تے شیشے، بہتے نے اندروں بیٹھا ہی ویندا ہے۔ اے تے پتہ ہی ہے بد نصیب نو کہ اے میرا باپ آیا ہے۔ باپ چوکیدار نو آندا ہے کہ میں اپنے بیٹے نو ملن واسطے آیا، تے اندر بلایا، افیسر بیٹھے نے تے پوچھ دے نے کون آیا ہے؟ اے بد نصیب بیٹا آندا ہے اے ساڈے پنڈ دا کمی آیا ہے۔ ٹوٹی جُتی ویکھ کے، پاٹے کپڑے ویکھ کے، اے جڑا اج افسر بن کے بیٹھا ہے آندا ہے ساڈے پنڈ دا کمی آیا ہے۔ اور ظالما، اس تو پہلے تو مر کیوں نہ جاندا؟ اور تینوں کرسی ملی تے باپ دی محنت دی وجہ تو، تینوں اے منصب ملے ہے تے باپ دیاں محنتاں دی وجہ تو۔ باپ نے رات دن محنت کر کے تینوں کھلایا ہے، رات دن محنت کر کے تینوں پڑھایا ہے، اس منصب تک پہنچے ہے۔ اج تینوں باپ نظر نہیں آندا، اج تینوں نظر آندا ہے تے پنڈ دا کمی نظر آندا ہے۔ پر ویکھ لے اللہ دے خلیل نے، اللہ ذوالجلال نے نبوتاں عطا کر دتیاں نے، اس دے باوجود بھی اللہ دے خلیل فرماندے نے یا اباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا۔ اے میرے ابا جی گل سن لو، اے دے وچ کوئی شک نہیں، تسی میرے باپ ہو، میں تہاڈا ہی بیٹا ہاں، پر ابو جی ایک فرق پہ گیا جے، اللہ نے میرے سر تے نبوت دا تاج رکھ دیتا ہے۔ ابو جی اللہ نے مینوں نبوتاں عطا کر دتیاں نے، اے میرے ابو جی اللہ نے مینوں علم عطا کر دیتا ہے مالم یاتک۔ ابو جی جیڑا علم اللہ نے مینوں عطا کیتا ہے او تواڈے کول نہیں، تے ابو جی کی کرو فتبعنی اہدک صراطا سویا۔ ابو جی میرے آکھے لگ جاؤ، ابو جی میری دعوت نو مان لو، ابو جی میری دعوت نو قبول کر لو۔ آہدی کا ابو جی میں تانوں سیدھے راہ تے چلانا چاہنا وا۔ تے نال اللہ دے خلیل کی فرماندے نے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن ایمسک عذاب من الرحمن۔ اے میرے ابو جی مینوں ڈر لگدا ہے کہ تواڈے اُتے کتے اللہ دا عذاب نہ آ جائے۔ ابو جی تسی اللہ دے عذاب دے اندر مبتلا نہ ہو جاؤ۔ اے میرے ابو جی میری گل من لو۔ تے باپ نا، باپ مشرک باپ ہے، بیٹا جیڑا ہے ابو جی کر کے بلا رہے آئے۔ تے سیانے آندے نے نا اب مردہ بولے تے کی آندے نے، مردہ بولے تے کپن پھاڑ دے وے۔ باپ مشرک بول دے تے باپ آندا قال اراغب انت ان آلہتی یا ابراہیم۔ ابراہیم میری گل سن لے، اگر تو اپنے مشن تو باز نہ آیا، اگر تو میرے رباں دی توہین کرن تو باز نہ آیا، اگر تو میرے معبوداں دا اپریشن کرن تو باز
باز نہ آیا میں کی کراں گا راغب میں تینوں سنسار کر دیواں گا لا علم تنتہی لا ارجمنک واہجرنی ملیا۔ او ابراہیم اگر تو اپنے مشن تو باز نہ آیا اس مشن تو نہ روک سکیا مینوں نہ ہٹا سکیا گل سن لے میری اگر تو میری توہین کرنا ہے اور پتر میرا ہو کے میرے سامنے انہیں بڑے دعوے کرنا ہے اگر تو نہ باز آیا لَإِلَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا۔ ابراہیم میری گل سن لے میں پھر تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا میں تینوں اینی سزا دیواں گا میں تینوں مار مار کے ہی ختم کر دیواں گا۔ میرے بھائی میرے برادر او کیسا منظر ہوئے گا اللہ دے خلیل اپنے مشرک باپ نو اپنے رب دی توحید دی دعوت دے رہنے اللہ دی توحید دا اعلان اپنے باپ نو سنا رہنے اور آج میرے تیرے معاشرے دے اندر کئی مولوی اس طرح دے اور جڑے دنیا دی دولت ویکھ کے اللہ دی توحید تو رک جاندے نے اور جڑے دنیا دی دولت دی چمک ویکھ کے او کھل کے اللہ دی توحید نو بیان نہیں کر سکدے تے آندے کی نے اسی امن دا پیغام لے کے آئے ہاں اسی امن دی فضا برقرار رکھنا چاہنے ہاں کعبہ دے رب دی قسم اے امن دی فضا نہیں امن دا پیغام اے نہیں بلکہ تو دنیا دی دولت نو ترجیح دے کے رب دی توحید نال غداری کر رہے ہیں۔ میرے خلیل تو ود کے امن والا کون ہو سکتا ہے؟ اپنے سکے باپ نو آندے نے باپ آندا پترا میں تینوں پتھر مار دیواں گا میں تینوں مار مار کے جانو ہی مکا دیواں گا تے رب دے خلیل اے نہیں آکھیا تو مینوں گھروں کی کڈنا ہے اپنی عمر ویکھ میری عمر ویکھ میں جوانی دے اندر تو بڑھاپے دے اندر میں تینوں پتھر مار کے ختم کراں گا نا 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 اے پیغام نہیں دیتا۔ اور نوجوانوں باپ مشرک کے رب دا خلیل بولن دی چاچا دس گیا ہے کہ رب دے خلیل فرماندے نے قال سلام علی ابو جی تسی جو بھی آکھیا ہے جویں کرنا چاہندے ہو کر گزرو قال سلام علی ابو جی تواڈے تے سلامتی ہوئے تے میرا پیغام بھی سن لو سأستغفر لک ربی سأستغفر لک ربی انہ کان بی حفیا۔ ابو جی میں تواڈے تے سلامتی ہوئے میں تانوں کوئی ایسا لفظ نہیں بولاں گا جڑا لفظ میرے رب دی غصے دی وجہ بن جائے جڑے لفظ دی وجہ تو میرا رب میرے تے ناراض ہو جائے۔ اور نوجوانوں اے باپ مشرک ہے تے تسی اپنے مسلمان باپ دے نال کی سلوک کردے ہو تسی اپنی مسلمان ماں دے نال کی سلوک کردے ہو۔ اللہ ذوالجلال نے تے اپنے قرآن دے اندر اعلان کر دیتا ہے اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ۔ اور نوجواناں اللہ نے تینوں وصیت کر دیتی ہے وصیت کی کیتی ہے اللہ فرماندے نے فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ انہاں ماپیاں نوں کدی زندگی دے اندر اف بھی نہیں آکھنا اف نہیں آکھنا وَلَا تَنْهَرْهُمَا انہاں ماپیاں نوں جھڑکاں بھی مارنیاں
وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا انہاں دے نال جدوں بھی گل کرنی ہے نوجوانوں ول سیکھنا جے تے اللہ دے قرآن کولو سیکھ لو ماپیاں دے نال گفتگو کرن دا انداز سیکھنا جے نبی ابراہیم والا انداز اپناؤ تے صحیح تہاڈا باپ گالیاں دیوے اونوں ابو جی کہندے رجاؤ تہاڈا باپ تانوں مندا بولے ابو جی کہہ کے بلاندے جاؤ تہاڈا باپ دھکے مار کے گھروں باہر کڈ دے انہاں نوں ابو جی دے الفاظ دے علاوہ کدی دوسرا لفظ اپنی زبان وچوں استعمال نہ کرے اجے تے قرآن نے اعلان کیتا گل کیویں کرنی ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا انہاں ماپیاں دے نال جدوں بھی گل کرنی ہے نرمی دے نال گل کرنی ہے اپنے ماں باپ دے سامنے اپنی نگاہ نو چکا کے گل کری تے اللہ فرماندے نے وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اور جدوں تیرا باپ دنیا تو چلا گیا ہے ماں دنیا تو چلی گئی ہے یا دونوں ہی دنیا تو چلے گئے نے تے تیرا حق کی بندا ہے اور تو نہ دے واسطے کی کرنا ہے اللہ فرماندے نے وَقُلْ تو کیا کر ہر وقت ہی کیا کر رب ارحمہما کما ربیانی صغیرا اپنے ہاتھ اپنے رب دے سامنے چک لیا کر اپنے رب دے سامنے ہاتھ اٹھا لیا کر تے اپنے رب کولو التجا کریا کر رب ارحمہما میرے اللہ میری ماں بھی دنیا تو چلی گئی میرا باپ بھی دنیا تو چلا گیا اللہ رب ارحمہما اللہ میرے ماں باپ دے اتے رحم فرما رب ارحمہما اللہ میرے ماپیاں دے حال دے رحم فرما میرے اللہ میرے ماپے قبرستان دے اندر ستے نے اللہ انہاں دیاں قبراں تے اپنی رحمت دی بارش نازل فرما اے دعا کرے کر کیوں قرآن اعلان کردا ہے جدو بچہ اے دعا کرے گا اگلا حق بھی آ گیا ہے بچہ اندر رب ارحمہما اللہ میرے نہ ماپیاں دے حال تے رحم فرما کیوں کما ربیانی صغیرا اللہ میں چھوٹا جیا اللہ جی میں بچپن دے اندر میرے ماں باپ میرے تے رحم کر دے رہے اللہ تو اویں ہی میرے ماپیاں تے رحم فرما اور ماپیاں نے رحم کیویں کیتا ہے انسان تو اپنی جوانی دے نشے دے اندر بھول گئے ہیں آ قرآن دا مطالعہ کریا کر تینوں گل سمجھ دے اندر آ جائے قرآن دا 21واں پارہ اللہ ذوالجلال فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ اللہ نے انسان واسطے او دے ماں باپ واسطے وصیت کر دیتی ہے وصیت کا دی کی تھی اللہ فرماندے نے ماں باپ کیویں دکھ اٹھاندے رہے اے ماں باپ کیویں صدمے برداشت کردے رہے ماں باپ کیویں دیاں تکلیفاں اٹھاندے رہے آ قرآن تذکرہ کر رہے ہی انسان جنوں تو بھول چکے ہیں اللہ فرماندے نے حملتہ امہ وہنن علی وہن حملتہ امہ وہنن علی وہن اور نوجوانا تینوں تے تیری ماں نے 9 مہینے کمزوری در کمزوری تکلیف در تکلیف تینوں اپنے پیٹ اندر اٹھایا حملت امو وہنن علی وہن تیری ماں نے تینوں کنیاں تکلیفاں
اٹھا کے تینوں سلامت رکھے آئے. ماں حامل ہے تے گر دیے پیٹ نو بچا لیندی ہے کتے میری جڑی امانت پل دیے پئی اینو دکھ نہ پہنچے. ہن تے حالات ہی بدل گئے نے, ہن تے خوراک بھی ہے. اگر خوراک نہیں کھادی جاندی دیسی گھیو آ گیا ہے, انجیکشن آ گئے نے, اے ڈرپاں آ گئیاں نے, بوتلاں لگ جاندیاں نے. ہن تے اینیاں سہولتاں نے. پر نوجوانوں بزرگوں تسی کدی خیال تے کرو, اس وقت نو یاد کرو تے صحیح جدوں میں تے تسی اس حالت دے اندر اپنی اس دنیا دی او جڑی زندگی ماں دے بطن والی ہے, او ماں دے بطن والی زندگی کیویں گزاری ہے. اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان کیتا ہے. اللہ فرماندے نے سپارہ 26 سورت دا نام سورہ احقاف, دوسرا رکوع سپارے دا تے سورت دا ہی. اللہ فرماندے نے تکلیف جیڑی اٹھائی ماں باپ نے, آواز آندی ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا حَتَّى إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي إِنِّي تُبْتُ إِلَيْكَ وَإِنِّي مِنَ الْمُسْلِمِينَ. نوجوانوں کدی اس منظر نو تصور دے اندر لے آؤ تے صحیح جس منظر نو اللہ نے اپنے قرآن دے اندر بیان کر دیتا ہے. اللہ فرماندے نے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا. اور نوجوانوں بزرگوں اس منظر نو یاد کر لو, اور جدو ماں دے بطن دے اندر اللہ نے تینوں 9 مہینے رکھیا, سلامت رکھیا, تے حال کی اس جگہ تے سگل بچے دی پیٹ مائی وچ. نوجوانوں بزرگوں میں تے تسی او کوئی عام بندہ ہے, کوئی چودھری ہے, کوئی سردار ہے, کوئی ایم پی ہے, ایم این اے ہے, کوئی پولیس والا ہے, فوج والا ہے, ادارے والا ہے, بڑے تو بڑا ہے. تے گل سن لو کہ منظر شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بنائے, بنا ہاتھ لایا, بنا اوزاراں تے کامل کر دکھلائے. بنا ہاتھ لایا, بنا اوزاراں کامل کر دکھلائے. دن وچ راتاں, رات دناں وچ ہرگز فرق نہ پائے. حال کی بنے اللہ فرماندے نے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا. 9 مہینے ماں نے اپنے بطن دے اندر مینوں تے تانوں اٹھایا ہے. اور نوجوانوں اج کوئی گجراں والا دا پہلوان ہوئے, کوئی پاکستان دا پہلوان ہوئے, اور ساری کائنات دا سب تو بڑا پہلوان ہوئے, کعبہ دے رب دی قسم
اٹھا کے کہنا اگر اس پہلوان نو آکھیا جائے 5 کلو دا وٹائی اینو ہاتھ دے اندر رکھ لے، اینو سجے کبے دائیں بائیں اگے پیچھے نہیں ہون دینا، کنے دن رکھے گا؟ 1 دن رکھ لے گا، 2 دن رکھ لے گا، 3 دن رکھ لے گا، 1 ہفتہ رکھے گا تے اس تو بعد جواب دے دے گا۔ لیکن ماں پے نے نا ماں 9 مہینے پیٹ اندر رکھے ہے تے اللہ فرماتے نے تکلیف در تکلیف تیریاں تکلیفاں اٹھاندی رہی تے بن کے دنیا تے آ گیا تے ادھی رات دا ویلا زبان چوں مانگ نہیں سکدا، ہاتھ دے نال کہہ نہیں سکدا تے اللہ فرماندے نے اوے بچیا ہن تو دنیا تے آ گیا ہے تے تیری خوراک دا انتظام بھی میں رب نے تیری ماں دی چھاتی تو کر دیتا ہے۔ قرآن اعلان کرتا ہے الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ میں تیری ماں دی چھاتی دے وچوں دودھ دیاں نہراں چلا دتیاں نے تے بندیا تو غور کر اپنی اس بیس تے اس کیڑی تکلیف دے اندر ماں دکھ اٹھاندی رہی، کنیاں تکلیفاں برداشت کردی رہی تے ماں سردی دا موسم ہون تے حالات بدل گئے نے، ادھروں پیمپر ادھروں ویپس آ گئے، پیمپر آ گئے، ہیٹر آ گئے، سب کچھ آ گیا، سب کچھ آ گیا، پر وے جدوں ماں تیری سی اور سردی دی شدت دی سردی دے اندر شدت دی سردی دے اندر رات نو تو رو رہے ہیں، تیری ماں مجبور ہو جاندی ہے، ماں اپنے بیٹے نو چک دی ہے، ماں اپنی بیٹی نو چک دی ہے، اپنے سینے نال لاندی ہے تے دودھ پلا دیندی ہے۔ اے بچہ ہی بچہ ادھر بچے نے پیشاب کر دیتا ہے، ماں ادھر چک دیے تے ماں اپنے بیٹے نو کھبے پاسے لٹا دیندی ہے، بچہ کھبے پاسے بھی پیشاب کر دیندا ہے، ماں پھر کوئی کپڑا رکھ دیے پھر سجے پاسے لٹا دیندی ہے، ماں آپ جیڑی ہے پیشاب والی جگہ تے لیٹ جاندی ہے اور تیری صحت دا خیال ماں کردی ہے۔ بھائی ادھر بچے نے پیشاب کر دیتا ہے، ساری چارپائی گلی ہو گئی ہے تے ماں آخر دے اندر سوچ دی ہے، آندی ہے بے میرے آ بیٹے آ ہن تے چارپائی بھی گلی ہو گئی ہے، کپڑے سارے ہی گلے ہو گئے نے، پر کوئی گل نہیں، اجے تک تیری ماں دا سینہ جو تیرے واسطے حاضر ہے۔ اے ماں تینوں سردی دی شدت دے اندر تینوں سردی تو بچا کے اپنے سینے تے لٹا لیندی ہے، ماں تینوں بچاندی آئی اور قرآن اعلان کردا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔